بسم الله الرحمن الرحيم. انہاں صرف سجادہ نہیں کیتی جدوں انہاں نوں دین اسلام واسطے قربان ہونا پیا تے پھر گدیاں چھڑ کے رسول اللہ دے دین واسطے قربان ہوندے وی نظر آئے جی نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیر انہاں پھر ساری رسماں ادا کیتیاں نے تاکہ صبح قیامت تک آن والی امت اس بھول بھلے کھچ نہ رہے جنہاں نوں رب نے جنت دی سرداری کیتی ہے کوئی مائی دا پتر کھو نہ سکدا او حجرے دے وچ بیٹھے وی آندے تاں وی سردار ہے او نہ وی نکل مشکل وقت آئے لیکن اسلام واسطے سر کٹان کا ویلا آئے فرمایا کتاب اللہ کتاب تیار کدی بھی جدا ہو سکتے جدو تک کتاب ہے اس کا پریکٹیکلی تجربہ حسین پاک نے اور نیزے پہ چڑھ کے جدو قرآن پڑھیا نا سر حسین پڑھ رہا تھا قرآن نیزے پر یزیدی سوچ میں دو تھے کہ پھر کٹا کیا ہے ادو پھر ساری کائنات حیران رہ گئی کہ بغیر گھر تو بھی بول دے میں کہ نہیں کیویں نہ بول رہا جنہوں حضور کتاب حضور نے ارشاد فرمایا آل قرآن نالے قرآن آل نالے آل کتاب نالے کتاب آل نالے میں کہ جنہوں مصطفیٰ جوڑے ہیں کون جمعے ہیں جنہوں وکھریا کرنا را حسین قرآن دی تلاوت کر کے دنیا نو دس گئے صبح قیامت تک جب تک مصطفیٰ دی آل باقی رہی ہے وہ تک حضور دا قرآن بھی باقی ہے سلامت یقیناً مصطفیٰ نے آپ اکٹھا فرما چاہے جناب سمجھ آئی کرتی کوئی نہ جڑی آیا ہے مبارکہ میں بڑی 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 میرے پاک نبی علیہ السلام اللہ نے جو دیا لائیا سا حضرت عبد المطلب سرکار نے جو کعبہ شریف تعمیر کی تھا کعبہ بنایا تو رب نے فرمایا ابراہیم پیارے جو کعبہ بن جائے پھر میرے نارا کلام کرنا میری بار کا چرس کرنا میں نے دسنا حضرت ابراہیم کعبہ بنا لیا دعا مانگی مولا تیار ہو گئے فرمایا جس رکوع و سجود بھی تو کرنا ہے تیری صفائی دا زمانی تیرے جی حضرت ابراہیم نے عرض کی تھی مولا جی میں تیری رضا ہے تیرے بندے دی یومی رضا ہے تیرا نبی ہے تیرے حکم دا پابندا فرمایا اے اللہ دے نبی میرے رب نے فرمایا میرے پیارے نبی اے جس رکوع سجود وچ صفائی دا ذمہ تیرے ذمہ حضرت ابراہیم تو بعد آپ نے خاندان دے وچ ذمہ داری چل دی گئی پھر حضرت عبد المطلب سرکار کو آئی پھر حضرت محمد الرسول اللہ کو آ گئی جدو سرکار کو آئی تے 360 پت ہے کعبے وچ تے 360 پت حضرت محمد کریم صلی اللہ علیہ والہ وسلم نے کڈ کے باہر سٹیا کیونکہ اپنے دادے والی ڈیوٹی جڑی رب نے لائی ہے اج رسول اللہ دی واری آئی ہے سائیں حضرت علی نو نال لیا تے کڈ کے سارے باہر تے سٹے رب فرمایا محبوبا حل جزا الاحسان الا الاحسان احسان کا بدلہ جو احسان ہے تو میرا بیڑا صاف کیتا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس البیت و یطہرکم تطہیرا محبوبا میرے بیڑے دی صفائی تے نبیوں دی ڈیوٹی لائی آئی تے سنیا تو آ کے صاف چا کیتا ہے میں رب اعلان کیتا جویں تو میرا صاف کیتا ہے صبح قیامت تک امینا دے نال سنیا میں تیرے بیڑے نو پاک پئی تے طاہر فرما چھڑیا میں اتنا ماں کا دائرہ لایا ہے اس ہر دل اس بوئے ہلکی سے پلیتی کی ضرورت نہیں تا حسن پیدا ہون تے ماں مصلے تے کھلو کے نفل پڑھ دی نظر آ تا حسین پیدا ہون تے ماں مصلے تے کھلو کے رب دے شکرانے کے نفل پڑھ دی نظر آ پوچھ نالے پوچھ دے آئے جی اہل نفاس کی تر گیا محبوب خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماتے ہیں لوگو تو سایہ تطہیر نہیں پڑی اللہ نے میری بیٹی نو کائنات دی ہیں ساری پلیتیاں تو دور کر کے طیب تے طاہر بنا کے بھیجا
اس گھر دے شہزادے نے میاں جنہاں دا ذکر خیر خوشی اور میں اج مختصر کیتا ہے میرے بھائیو میرے عزیزو دوستو اللہ کریم سانو رسول اللہ دی یاد دی غلامی نصیب فرمائے سرکار دے ایک میں حسن سے کافی گل کر کے انہاں فرمایا جی میلاد دے مصطفیٰ دے والے نال حضور دے حسن سے گل کر لی جاندی سبحان اللہ کہہ دے اللہ اکبر میں قربان جاواں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی دائی اللہ شفا فرمانیاں نے اے حضور دے دادا جدوں عبداللہ پیدا ہویا تے میں تکیا کہ میرا دل آندا شفا بڑے بڑے پتر پیدا ہوئے نے پر ایڈا سن آئی تھی مکے چ نہیں ویکھے کیسا حسن ہے اتنا خوبصورت عظیم جمیل نے اے حضور دے دادا جی رسول اللہ اج دے پتر دی گل کر دیو محمد رسول اللہ دی تو پھر اج میرا دل آندا ہے ایدے باپ دے نال دا تے اودو میرے مکے چ کوئی نہ دستا ایدے نال اللہ پوری کائنات دی دوجی تھاں تے کوئی نہیں پیدا کردا اتنے حسین و جمیل جناب سمجھ آئی اللہ اکبر اس واسطے بڑے سونے ہیں اللہ نے نو اس حسن دے عطا فرمایا ہے تو مصر کی عورتاں نے پھر جدو آپ دا چہرے تو کپڑا آ گیا فروٹ دے نال نال انگلیاں بھی کٹی گئیں انہاں نوں پتہ نہ لگیا ایڈا حسن آ اللہ دے نبی دے چہرے دا کہ ساڈیاں انگلیاں بھی کٹیاں جا رہی ہیں میں کہ ایک حسن ہے وہ حضرت یوسف دا جنوں عورتاں سامنے بہ کے تکیا تے اوہ کٹیاں آئیاں ایک میرے محبوب دا حسن ہے جنوں کئیاں نوں تکیا بھی نہیں تے ممتاز قادری رضی اللہ گردنا کٹا کے چلے گئے کیا حسن ہے امینہ دے لال دا نہ کوئی رسول اللہ دے نام تو دنیا گردنا کٹائی تواڈے میرے رنگے کئی گناہگار مصطفیٰ دے نام تو قربان ہونا واسطے ہر ویلے تیار بیٹھے کیا عشق ہے کیا محبت ہے کیا حسن توجہ ہوئی کہ نہیں ہوئی اللہ اکبر میں قربان جانا ہی چاہے شاعر گل کی تھی تو سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ کئی عاشق دیدار نو تس دے ٹر گئے کئیاں دیدار کر لیا تے کئیاں جدوں تک نہ نہ کیتا تے او پڑھ دے رہے اوتے جانا سبحان اللہ بولن رکھے ہے سبحان اللہ بول سکتے ہو سبحان اللہ جدوں تک نہ تکیا تے پڑھ دے رہے اوتے جانا تو سامن پتہ نہیں غور کیتا ہے کہ نہیں کیتا کہ آخری ایام آئی گڑی ہوئی ذرا بے کے تو بیکھے ایدرا جا کے سویرے غور کرے ہیں جیڑے پڑھا ہم جائے نا انہیں جانا تو مر جنہوں وقت نیدا کری پایا وہ انہیں نہیں ریا مر ہم دیا انہیں جانا مر انہیں دینے چھرکتے ہوں دے نا تو جیدو انہیں آ جائے نا مر تو حیرت آ جائے تے تاں چہرے دے اُتے او غیرت دے آثار ظاہر ہوندے نے تے رسول اللہ دا دین اپنے وفاداراں نوں بھلن دیندا جنہاں وفا کیتی ہے میاں او کل وی بلند ہے اج وی بلند نے نبی پاک تے دین نال ایک خادم حسین وفا کیتی ہے نا سبحان اللہ جی بندے اندر جی حسین سمجھ اچ نہیں آندا میں کہ جی دا خادم حسین نہیں پیا ہوگا بھلا حسین آندا حسین تے یزید ہی سمجھ اتنا آیا جے رسے سارے پیمانے لائے ہیں کیا کری پیمانہ آبی ہیں جیاں تے سر چاڑو اتھے جا کے یہ پتا تا لگا جی لے سائیں قرآن دی تلاوی شروع کر مالی بھئی یہ حسین ہے علی دا پتر ہے توجہ ہے تھوڑی کوئی نہ میں گیا یورپیو اقبال فرمایا یورپ کی غلامی پہ ہوا ہے تو رضا من مجھے گلہ تجھ سے ہے یورپ سے نہیں ہے اوئے یورپیو اوئے
يهودو هنودي غلامي دے وچ آون والے بے وقوف ہو تانوں پتہ ہی نہیں محمد عربی دی فقیری کس چیز دا ناں ہے اور رسول اللہ دے در دی غلامی بندے نوں کتنا بلند کر دی ہے ایک فقیر خادم حسین نے مصطفی دے ناں دا نارا بلند کیتا ہے پوری دنیا لرس گئی ہے اج وی اے دا ناں اتنا بلند ہے کہ کسے سوشل میڈیا دے اُتے صرف خادم حسین دا ناں لکھ چھڑیے یورپی طریقے اج وی انگریزی اس دے میڈیا چینل نوں فلا کر دیو میں کہ مڑ پرت کے ہے نا محمد عربی دے ناں دے جڑے فقیر نے جنہاں دے ناواں وچ نہ کرانٹے بھائی بندے کیتھے بیٹھ کے کم رہے نے بندہ کمرے چلا گیا کرانٹ جے وی ہے صبح قیامت دا کرانا ہے رب فرمایا خادم حسین تو واقعی حسین دی خدمت کیتی ہے حسین دے نانے دے دین دی خدمت کیتی ہے تے میں تیری رائے گا نہیں نہ جان دے تو میرے نبی دے نام دا نارا چکا اونچا رکھ کے مارے لجا تیرا جنازہ ہونا ہے تے دنیا وی ویندی رہے گی میں انہاں دا حکا لوا چھڑنا ہے کائنات والے یاد رکھن گے مصطفی اپنے غلام دی کنے لج پا چھڑی ہے لبيك يا رسول الله لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله ما شاء الله حضرت گرامی قدر ساڈے واسطے نشانیاں نے ساڈے واسطے پیغام ہے ساڈے واسطے حضور دے غلاماں دی میسج ہے لوگوں دین نال وفادار ہو جاؤ دین دے وفادار ہو جاؤ الیگزینڈر سکندر اعظم بہت بڑا بادشاہ ہوئے 22 سال کی عمر وچ پوری دنیا دے حکومت کی تھی تو تخت تے بیٹھن دی عمر 22 سال آئی 7 سال وچ پوری دنیا فتح کر لی تاریخ نے اُتی ہسٹری لکھی ہے کہ اس کارنامے کیڑے کیتے لیکن دنیا دار آنا دنیا ادو تک یاد رکھا جدو دنیا ویچ رہے ہیں دنیا تو گیا ہے تو تاریخ نے اُتی قبر دا نشان کو نہیں دسیا کہ نہیں لب دے ہی نہیں قبر دا نشان باقی کوئی نہیں کسے تاریخ کی کتاب نے بھی نہیں لکھیا اتنا بڑا بادشاہ جس پوری دنیا تے اپنا لوہا بنوایا ہے اور پوری دنیا دی بادشاہی کرنا رہی قبر کی تھی تاریخ خاموش ہے تاریخ خاموش ہے حضرات وجہ کی ہے دنیا نہ وفادار کرنا رہا جدوں تک دنیا چریا تو دنیا ادو تک وفادار رہی جدو دنیا چھٹ کے گیا دنیا یاد نہ رکھیا جنہ دین محمد عربی نے وفا کی تھی لوگ دنیا انہوں دیئے یہ مجنون نے یہ دیوانے نے اس محلول کی قبر آج بھی بغداد اچھ موجود ہے جو ارے پاک نبی دے دین میں کائنات آرے ہم دس ہے لوگو جنا میرے دین میں وفادار ہویا وہ جس فارس بھی ہویا ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے داتا میں اپنے باپ نبی دے دین دے جڑے وفادار نے انہاں نوں دین کدی وی بھلن دتا انہاں دی قبراں وی باقی نے انہاں دے نام وی باقی نے انہاں دے مقام وی باقی رہ حضرت گرامی قدر حضور دے دین نال وفادار بالکل کسے دے محتاجی رہن دی نہیں لوڑ سرکار دے دین دے اُتے سیدھے ہو کے کھڑے ہو جاؤ باقی دیاں دو نام ہی نہ جڑا تو اپنی تے ٹر نہ سکدا ہوے جے او دین تے اپنے جذبے اور ایمان دی غیرت نال کھلو جائے تے سائیں تے کروڑاں دی تعداد وچ لکھاں دی تعداد وچ او دے جنازے وچ لوکاں نوں شریک کروا سکدے نے تے دنیا نوں دس دے نے کہ محمد عربی دا فقیر اج رسول اللہ دی بارگاہ جا رہا سبحان اللہ جی اللہ اکبر ان جملوں تے اختتام کر رہا ہوں کلندر لاہور حضرت اقبال بولے تے او دین دے جنازے تے کھڑے ہو کے آپ نے او ترجمانی کیتی ہے محمد سے وفا
سادی میری آئی دیس حاضرین قبول فرمائے جو میں چند گزارشات نہ کر سکیا میرے مولا اگر کوئی غلطی ہوئی ہے لوگ سب کی معافی عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین اللهم صل على سيدنا و مولانا محمد و على آل سيدنا و مولانا محمد و بارك صلی اللہ علیہ وسلم میرے مولا کریم جتنے احباب ہیں جس حافظ پاک در شریف و سب کی حاضرین اپنی بارگاہ عالیہ تک قبول فرما حضور نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دین مدین کی خدمت وچ گناہگاراں کو قبول فرما میرے مولا قاری صاحب نے انہاں دے نال جتنے مومنین منتظمین نے جنہاں نے اج اس حافظ پاک دے حوالے نال بھی شرکت کی سب کو اجر عطا فرما میرے مولا جتنے علماء تشریف لے جتنے اشاق تشریف لے جتنے شناخا جتنے تو چل کے جتنے احباب آئے نے سب دا ایک چل کے ایک قدم دے آنا میرے مولا انہاں نے ایک قدم دا اجر عطا فرما سب دے دلاں دی انیک حاجات پوریاں فرما سب دے دلاں دی نیک مقاصد پورے فرما میرے مولا تیرے گناہگار بندے تیری بارگاہ دے اندر عرض گزار نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ والہ وسلم دے وسیلے نال ساڈی دعا نو شرف قبولیت عطا فرما کے ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما میرے مولا سن سیرت مستقیم والا صحیح راستہ نصیب فرما اللہ کریم اپنے حبیب کریم صلی اللہ علیہ والہ وسلم دے وسیلے نال ملک پاکستان نو اندرونی بیرونی علاقاں تو محفوظ فرما کے میرے مولا صبح قیامت تک حضور دے دین نال اس نو بلند روشن اور منور فرما میرے مولا کریم اس ملک دے محافظین دی حفاظت فرما اللہ کریم جتنے احباب آئے سب سے جڑے بے روزگار نے اچھے روزگار عطا فرما جنہاں کو اولاد نہیں حضور دے وسیلے نال ایک سہل نرینا اولاد عطا فرما میرے مولا جڑے بیمار نے مصطفی پاک دی برکت نال حضور دے میلاد دی برکت نال شفا کاملہ عطا فرما لی خمسۃن اسفی بہا قبل الوباء الحاتمہ المصطفى والمرتضى والنهما والفاطمه میرے مولا کریم تیرے محبوب کریم دے وسیلے نال تیرے گناہگار اجز بندے تیری بارگاہ دے اندر گزار نے ساڈے سب دیاں اج دی اس حاضری نو ساڈے سب دی اس ذکر خیر دی اس محفل پاک نو قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا ربنا اتنا فی الدنیا حسنۃ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وارحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم الهي بحق بني فاطمه اكبر قول امام بني فاطمه اگر دعوت امرت کلی ور قبول منو دست دامان آل رسول یتیما دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کون تیرے سوا قبلی والے اسا پر گناہواں نو میں بخشوا لئی تیری وندہ خدا قبلی والے الہی بحق محمد محمد رسول دعا گناہگاروں کی در قبول صلی اللہ تعالی علی رسول خیر کی حبیبنا محمد والا آلہ و صحابہ اجمعین رحمتک یا ارحم الراحمین السلام علیکم ورحمۃ اللہ